مہربانی کرو بجلی بھی آ گئی ہے جڑے عزاداران نے مظلوم کربلا بہر موجود ہی وے مجلس عزا اتنا جاری ہے پہلے چلو ماحول ٹھیک نہیں مہربانی کرو ہوں بجلی پہنچ گئی ہے تساں بارگاہ دے اندر سارے عزادار تشریف گناؤ دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام بسم اللہ الرحمن الرحیم اللہم اقبل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائی فی آز ساعت و فی کل ساعت من سعد لیل و نہار ولی و آفظ و قائد و ناصر و دلیل و آئلہ اتعاو دشکنہ ورزقت عن وطمتے آو فیہا طویلا اے عرب صلی اللہ محمد و آل محمد یا قائم آل محمد آدر کنی فی سبیل اللہ بادشاہ اللہ ذکر دا واسطہ ہی مومن اللہ چرایا بانیان دا پر خروس اعتمام علماء ذاکرین دی پڑھائی میں حقیقت دی نوکری پیشی دی لوٹی منظور تے مقبول فرماوے جنہ جنہ میرے بھراواں بزرگا نظر نیاچے سر لائے مالک مار رزق کی برکت عطا فرما اس علاقے دے بانیان دے اس خاندان دے جتنے نوجوان بزرگ موالی دنیا چھوڑ گئے اللہ درجات بلند فرما جو بے اولاد ہیں حیاتی علیہ ماتمی بچڑی عطا فرما جو موالی تکلیف نہ لے مالک مکمل صحت عطا فرما بانیان دے مارس کچھ برکت عطا فرما وارث دا جل ظہور فرما صلی اللہ محمد و آل سیدہ تکلیف نہ لے نکی عباس اللہ کو مکمل صحت دے خان صاحب حسان اللہ نو مالک سیعت دے میرے بیٹے کو تکلیف راندی ہے مالک سیعت دے سلوات اچھی پڑو حسین دی عظمت دے حشر تیں رولیاں کو راہ دے علی دے منکر دی پینج کپاہ دے حرم تے کھڑ دیکھ جتھی علی ہے علی دو منہ کر اذان ٹھا دے گرمی ڈاڑھی ہے تھوڑا بہ ونجنے کافی ہے جتھا جتھا بیٹھے وے جنت اچ بیٹھے وے دل آکھے تا دل و دعا کر چھوڑی نہیں تو حسین جانے تے لہن جائے بہت بڑا جلسہ میں تو بعد پڑھنا لے جا جتنے پہلے پڑھ گیا میں سارا دیا جتیاں دنو کر اللہ مالک انہوں کو وسیع رزق دے دے جیت پیر ہو گئے اتھائی خیر اے ویکھی اے خادم بھائی نسیم باؤس بھٹی بار بار کھڑا دے ویکھی ہے اس دروازے تے جھکا جو ہیں ویکھی ہے کیا ہی سر چاوی تے دیکھے میرے پاسے ویکھی ہے بخت جگیندہ صرف علی نو ویکھی ہے بخت جگیندہ صرف علی جو چلدا ہاں میں کو چلنے جڑا جلدا ہے یوں کو چلنے
جیسے مری داہ کھا دے میں خون دیا نا سا ملن دے ویکھیا ہاتھ بلند ہوئے بھائی ویکھیا بخت جگ جوانیاں نصیب ہون بھائی ویکھیا بخت جگہ دا بعد خدا دے مدد کریں دا بعد خدا دے مدد کریں دا صرف علی نوب ویکھیا بسم اللہ کھا بھائی تشریح نہیں بسم اللہ کھا بھائی وضاحت نہیں شعر سنا وا کاش بھائی حلالیاں موالیاں دے دل ٹھار جاویں مکرو دے کھلے جے جل جاویں سر چاوی تے دیکھے میرے پاسے تو میرے دل تے فتوے لاوے تو میرے دل بھائی فتوے لاوے پیر میرے دل شان گھٹا پتھرہ دے وچ رزق پوچھے دا پتھرہ دے رزق پوچھے دا صرف علی نو ویکھیا سبحان اللہ سبحان اللہ ڈھیر دعا کیتی وے حکم ایک قصیدے دا ایک شعر ڈیڑھ پڑھ دا میں آپ سفر کرنے سارے زاکرا سفر کرنے تے اس تو بعد دو وین طالب دعا سلوات بابا سے بلند پڑھو مومن بھرا اون شہید دے پڑھداں جیرا ٹر کے نہیں گھوڑے تے سوار تھی کے نہیں جے کو پیو ایویں چھا کے گئے جی میں قاری قرآن چلے اگر بے اولاد بیٹھے تے جھولی بنا باویں میرے پردے دے اندر میری ماما بہنا اگر کہیں دی جھولی چھ مہینہ دا پوتر ہوئے
تھوڑی جی دیر مٹی تے سماوے، جتنی دیر میں دکھ پڑا پیار نہ کرے، مت اثر دی ماں وین کر کے آگے بچڑا تیری ماں رول گئے، تو سارے رون تے اعتراض کرے نے جو شیعہ رون دن، تیں دعا کیوں نہیں منگی، اسا مر کیوں لے گئے، میں وین کرے نہ گھر بہ کے انصاف کرے، قاتل کتنا ہاتھ مقتول کتنا، آئی قاتل چھتری سال مومن مقتول فقط چھ مادا، جدا ظالم تیر چلا چھوڑا ہے وہ ہاتھ جگر تھے آگا، صدقے نوکھرا جدا ظالم تیر جدا ظالم تیر چلا چھوڑا ہے ہاتھ جگر تھے آگا، نوکھرا میری حضرت بچڑا وہ تو بولے دیکھ لگ گئے تیر خزادا، خبر دے بچ نہ معاف کرے سا آیا ویڑا سگار دی سارے روندے بیٹھے ہو، اتھائی دعا منگو نوکر، آئی قاتل چھتری سالانا وہ مقتول فقط جے مادا، جدا ظالم تیر چلا چھڑا ہے ہاتھ جگر تے آگا، یار کوئی تھا بیٹھو سی چھوٹی اللہ دل، میری حضرت بچڑا تو بولے ہاں وہ دیکھو لگ گا تیرو، نوکرا بھائی میں اخبار دے وچھواں معاف کرے سا آیا رسلا، چلو حکم دیتا ویتا اتھائی مومن بھرا بزرگ زاکرین پڑھ دیا نین، تیر گیا گل چیر سگردا وہ لڑ جلیا نا کھیر دیا دھارا، اوے لڑدا نیک کے کھیر دیا دھارا، یوں اٹھیا نا پردا نوکرا، سارے روندے بیٹھے ہو دعا منگو، شالا کھائیں دا جوان نہ مرے، خادے بھرا تجربے دی بات، میں آپ گناہگار مومن خان ہے سارے ہی ہو جائیں نوجوانوں میت میں مجلس پڑی، چاچا عاشق اکھی نال ڈٹھا سے بھینی کفن نال دوبٹے کو گلی رہ دی ہے،
وین کار کرانیا دن جا گاسا پلو بدھی کھڑیا ہے بے موسما اجاڑی دعا منگی کر شالا کہندا جوان نہ مرے وتا نالے اللہ نہ کرے بھائی جے جوان مرد پی ہوئے تو کھائیں لے پیو کسدے سے ماں کسدے سی بھیڑا کسدے سی بھراوا کسدے سی ہاتھ ودھا گیا سی پانی جا مڈا ہاں سوڑا ہے آباد ہمیں آباد ہمیں نوکھنا بابا رو رو کے آسی میں بچتا نا بھیڑا دی پارا تو نے جوان مرے پانی بھی منگ دے پار تھی دین دے دو جی دعا منگی کار سے زیادہ شلام ما دی جھولی اللہ نمر رمان آلے آن جھولی اللہ مرد پی ہوئے دا تر تر کے ما دے موہ دے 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 ما موہ چم گیا دے گیڑی چاہے منگ دے میرا بولی نہ بھولے دا آدھی اگواسن جی جی آخان بسم اللہ آخان بسم اللہ آخان وقت اجازت نہیں لینا نوکھرا بچنا دی زندگی ہوئی کٹا ہویا پتر سیادہ تیری ڈاڈی ہتھاں تے جائے رمانا لیا گردن ڈھلی ہوئی ناواں بہت سارے دی بھئی شبیر دیکھیں کیا حالت ہے اسغر دی ماں دے چہرے تے موت دی زردی آ گئی ہے رون والے شبیر دی آوازاں دے رباب تو نہ دکھیا دی ہے آج لا پتر کلا جھل جھل کے او احسان کی دئی نہ بہرائی کھڑی رہی دروازہ میں خبر بنے نا اور رونا لے او میری سین کچھ آیا پوتر گرم زمین دے سمائے نویا دوارے دے خدمہ دے رکھنے سے رہ رہ کے بی بی آدے ہیں بانی آپ شریعت دے نہیں جرات جمائے